الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں سوال پوچھیا اما حلیمہ سوال پوچھیا اما حلیمہ کو سونے تو ود کے سونا ڈھیر ہو سی جواب ملیا سونے ورگا کسے نے جمعیا لال کوئی نہیں ایدی آواز تھوڑی کھولو آواز پھٹی کھٹی جی ایدی آواز سیٹ کرو قاری صاحب کدھر گیا گیا ہے کو ساتھی سیٹ کرنا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیاری حفصہ پیاری خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے میرے نبی دے اہل و عیال ورگا کسے دا اہل و عیال کوئی نہیں میرے نبی دے اہل و عیال ورگا کسے دا اہل و عیال کوئی نہیں
میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزاروں یوسف نو چاہن والے کروڑوں عیسیٰ دے منن والے ہزاروں یوسف نو چاہن والے کروڑوں عیسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات کے واسطے ہے جو پوری کائنات کا داتا اور دستگیر جس اللہ نے سانو اشرف المخلوقات بنایا اور پوری کائنات کا نظام چلا رہے ہیں درود و سلام امام کائنات پوری کائنات کے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے واسطے ہے حضرات محترم ربیع الاول دا مہینہ او دے ابتدائی لمحات جاری اور ساری نے آج دا پروگرام عظمت مصطفیٰ شان مصطفیٰ کانفرنس دے والد نال انعقاد کیتا گیا ہے جامعہ مسجد امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ گگو بڑی دے اندر اور آج دے اس پروگرام دی دعوت دین والے فضیلت شیخ حضرت مولانا جوید اقبال صاحب حافظ اللہ تعالیٰ جو اس مسجد دے امام و خطیب اور دیگر انتظامیہ محترم جناب عبدالحمید صاحب اس مسجد دے نمازی اس مسجد نال پیار کرنے والے اور اسی طرح اسلامی کتب خانہ تو حضرت محترم جناب عبدالرحیم صاحب حافظ اللہ انہاں دی محبت انہاں دا پیار اللہ تعالیٰ قبول فرمائے آج دے پروگرام کی ریکارڈنگ فرما رہے ہیں اور سٹیج کی زینت سٹیج کے تشریف فرما فضیلت الشیخ حضرت مولانا عبدالشکور نجمی صاحب حافظ اللہ تعالیٰ متان اللہ بطول حیاتی اللہ تعالیٰ شیخ محترم زندگی اندر علم و عمل اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور اسی طرح فضیلت الشیخ حضرت مولانا ابو بکر صدیق صاحب حافظ اللہ تعالیٰ دیگر شیوخ اکرام جو تشریف لے کے آئے اور سامعین احباب جو تشریف فرمانے سجے کبیوں چل کے آئے نے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے حضرات میں بلا تمہید اپنی بات کو شروع کرنا چاہنا جڑی آیت مبارکہ میں تو صاحب آپ کے سامنے تلاوت کی تھی ان اندر خالق کائنات نے میرے اور استاد پیر و مرشد جناب محمد صلی اللہ اچھی بولو مٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم محبوب کائنات کی عظمت اور شان میں بیان فرمایا ہے حضرات ادھو تک ساڑھا ایمان مکمل نہیں ہو سکتا جدو تک اسی ربیع الاول دے مہینے دے اندر امام کائنات پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت اور شان و بیان نہ کریے حضرات رب کائنات نے مومنات احسان فرمایا ہے رب کائنات نے ایسا نبی مبعوث کیتا ہے اور تواڈیاں جاناں دے وچوں ہی جنہیں گمراہی دے وچوں کڈ کے ہدایت دے رستے تے لے کے آندا ہے لوگ کٹا ٹوپ اندھیریاں دے اندر ڈوبے ہوئے سی گمراہی عام سی قتل و غارت عام سی بچیاں کو زندہ درغور کیتا جاندہ اور بڑے بڑے گناہ کرا دے اندر نوجوان لڑکیاں نو رکھ کے انہی کمائی کھا کی جاندی اتنے حالات بگڑ چکے سی اس بگڑے حالات اندر خالق کائنات نے میرے اور استاد پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم کا انتخاب فرمایا۔ میرے محبوب کائنات جدو تشریف لے کے آئے، آپ دے آن نال پھر کیسا انقلاب آیا۔ آپ دے آن نال جڑے چور سی چوری تو باز آ گئے، ڈاکے مارن والے ڈاکیاں تو باز آ گئے، بڑے بڑے زانی زنا تو باز آ گئے، بڑے بڑے جڑے بچیاں نو زندہ ترور کرن والے بچیاں دے محافظ بن گئے، عورتاں دے محافظ بن گئے۔ حضرات ایک کدے آن نال ہویا ہے، اے پوری کائنات دے سردار آمینہ دلال، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن نال ہویا ہے۔ اور جس قوم دے اندر گناہ عام ہو جائے، شراب خوری عام ہو جائے، بدکاری عام ہو جائے، اس معاشرے کے اندر حیا ختم ہو جاندہ ہے، اس معاشرے کے اندر کفار کے سامنے کھڑے ہوندی طاقت ختم ہو جاندی۔ جس معاشرے کے اندر قرآن دا بول والا ہوئے، محبوب کائنات دا فرمان انہیں تے عمل کیتا جا رہا ہوئے، اس معاشرے کے اندر انقلاب آندہ ہے، اس معاشرے نو عزت ملتی ہے، اس معاشرے کے اندر سکون ہوندہ ہے، اس معاشرے کے اندر خالق کائنات کی رحمتہ اتر دیا نے، برکتہ اتر دیا نے۔ حضرات آئیے میں قرآن پڑھنا چاہنا، خالق کائنات دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہے ہیں۔ اور کون پوری کائنات دے سردار، پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہونے والا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ ذوالجلال دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہے ہیں۔ کائنات کے لوگوں، اللہ ذوالجلال نے مومنہ تے احسان کیتا ہے۔ کیڑا احسان کیتا ہے؟ حضرات محترم گگو چک دے عباسیہ گگو دے علاقے اندر رہن والے آئے، جامعہ مسجد امیر حمزہ دے اندر آن والے آئے، قرآن و سنت دے پروانیاں تے دیوانے آئے۔ اللہ نے ساڑھے تے کتنے احسان کیتے سامنے جتایا۔ اس رب کائنات نے سانو پیدا کیتا ہے، انہیں ہاتھ عطا کیتے، انہیں سامنے جتلایا۔ اس رب کائنات نے چلن واسطے پیر عطا کیتے، اس مالک کائنات نے سامنے جتلایا۔ رب کائنات نے زمین و آسمان بنایا ہے، اس اللہ ذوالجلال نے سامنے جتلایا۔ لیکن جو تیرا میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا واریاں آئیاں۔ اللہ فرماتے ہیں اے دنیا جہان دے لوگو، اے کائنات دے لوگو، اے زندگی دے اندر دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اللہ فرماتے ہیں مومنہ دے احسان کیتا ہے۔ اللہ تو کی احسان کیتا ہے؟ اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال نے مومنہ دے احسان کیتا ہے۔ اللہ نے پوری کائنات دے سردار نو مبعوث فرمایا، اللہ نے آمینہ دے لال نو مبعوث فرمایا، نجر بطحا نبی نو مبعوث فرمایا، انجم طاہا نبی نو مبعوث فرمایا، زینت کعبہ نبی نو مبعوث فرمایا۔ اللہ ذوالجلال نے اس علاقے دے اندر جدو جناب لوگ گمراہی دے اندر ڈوبے ہوئے سی، لوگ بڑے بڑے گناہاں
دے اندر مبتلا سی اللہ ذوالجلال نے محبوب کائنات دا انتخاب فرما کے اس آمینہ دے لال نے لوگاں ملاہ راہ راست سے لے کے آمدہ گناہاں تو چناب چھڑا کر کے نیکیاں دے واللہ توجہ دلالیتی محبوب کائنات نے ہم دیریاں دے اندر لوگ ڈبے ہوئے سی میرے محبوب کائنات نے روشنیاں دے اندر لے کے آمدہ ہے میرے آقا علیہ السلام دے آنڈال کیسا انقلاب آیا ہے اور کون آمینہ دلال میں قربان جاما جدے بارے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے او محبوب کائنات آئے تیرے میرے وات حریص بن کے آئے اور کون آمینہ دلال اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا ایک باری پھر کہہ دیو سپیکر تا تھکیا ہی ہے لیکن خطیب بھی نہ تھک جائے گا سپیکر دی وجہ تو ذرا توجہ ہوا تسی جا کے بیٹھو حضرات محترم میں عرض کر رہے ہیں میرے محبوب کائنات کون آمینہ دلال شاہد بن کے آئے مبشر بن کے آئے خوشخبریاں دین والے جنت دیاں ڈران والے جہنم دے گوڑوں کون آمینہ دلال لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم عریض علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ ذوالجلال دا قرآن بڑے پیارے امداد اعلان فرما رہا ہے کون آمینہ دلال حریص بن کے آئے اپنی امت دے واسطے کس طرح دے حریص بن کے آئے اب ایکنا اللہ ذوالجلال نے میرے اور تساں سے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اسمان دیاں بلندیاں تے بلایا ہے سچے زمینہ میرے محبوب دے قدمہ دے تھلے سچے اسمان میرے محبوب دے قدمہ دے تھلے سب تو بلند کھڑائے تے پوری کائنات دا سردار کھڑائے اللہ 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 میں قربان جاواں اللہ ذوالجلال نے نیاں بلندیاں تے بلا کے تحفہ عطا کیتا ہے صحیح بخاری دی روایت ہے 50 نمازاں دا تحفہ عطا کیتا ہے میرے محبوب کائنات تحفہ لے کے واپس آ رہے نے حضرت موسیٰ علیہ السلام دینا ملاقات ہوئی حضرت موسیٰ پوچھتے نے سونیا محبوبہ تانوں اللہ نے انی بلندی تے بلایا تے کیڑا تحفہ عطا کیتا ہے آقا فرماتے نے اللہ ذوالجلال نے مینوں 50 نمازاں دا تحفہ عطا فرمایا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے میری امت من سلوہ کہا کہ تو نہیں سی پڑھتی تو اٹھی امت نے 50 کی تو پڑھنی آنے چکر لگاؤ نمازہ کم کروا کے آؤ میں قربان جاما میں صدقے جاما سامینہ دلال تم جڑا نبی حریص بن کے آیا تیرے میرے واسطے پوری کائنات دے سردار چکر لگان دے رہے ہر میرے اندر کٹیاں رہ گئیاں 5 اللہ فرماتے نے میرے سونیا محبوبہ ان آنتیاں بھی ضرورتہ کوئی نہیں تیری امت پڑھے گی 5 میں ثواب پجامہ دا عطا کر دیاں گا تیری امت پڑھے گی 5 ثواب پجامہ دا اسی ایک پڑھ دیں اللہ 10 دا اجر دے رہے ہیں اسی 2 پڑھنے اللہ 20 دا اجر دے رہے ہیں اسی 5 پڑھ رہے ہیں اللہ 50 دا اجر دے رہے ہیں ثواب اندر کمی نہیں ثواب اندر کمی نہیں کیتی نمازہ اندر تخفیف کر دیتی لیکن ثواب اندر اللہ نے کمی کیتی نہیں کیتی میرے محبوب کائنات کیسے حریص بن گیا میرے محبوب کائنات کو پتا سی میری امت نے 50 نہیں پڑھنیاں کام کروائیاں رہ گئیاں 5 تے کئی انہاں 50 تو بھی اوکھے نے نہ ہی پڑھنی پوے دے چنگا ہے کوئی 2-4 پڑھ لینے چنگا گزارا چل دے کوئی کہنے جی فجر پڑھی دی عشاء پڑھی دی باقی بیچی آ جاتی ہیں نساریاں ایویں ہی ہے نا حضرات نہیں نمازی وہ نمازی جڑا 5 وقت دی نماز ادا کرتا ہے فجر پڑھتا ہے با جماعت پڑھتا ہے ظہر پڑھتا ہے با جماعت پڑھتا ہے عصر مغرب عشاء جتنیاں نمازاں نے انہاں نو وقت تے ادا کیتا جائے پابندی نال ادا کیتا جائے اور با جماعت ادا کیتا جائے
اجر پھر ملتا ہے۔ نمازی ہوئی ہے جنہیں 5 وقت کی نماز ادا کیتی دے بعد جماعت پڑھی، جن نے زور پڑھی اثر چھڑ دیتی، اثر پڑھی مغرب چھڑ دیتی، وہ نمازی نہیں، وہ بے نمازی ہے۔ ایسے نمازیانو اللہ ذوالجلال نے سب تو نچلے گھڑے اندر سٹنا ہے۔ بے نمازی نو گناہ تے ہے یہ، گنہگار تے ہے یہ بے نمازی، جہنم اندر تے جائے گا۔ لیکن جڑا نمازی ہے، نمازی بھی جہنم اندر جا رہے ہیں۔ کیڑا نمازی؟ نماز اندر سستی کرنے والا، 2 پڑھ لیاں 3 چھڑ دیتیاں، 3 پڑھ لیاں 2 چھڑ دیتیاں، ایسے نمازی کوئی نمازی نہیں۔ وَيْلٌ لِّلْمُصَلِّينَ، ہلاکت ایسے نمازیاں دے واسطے جڑے نمازی دے اندر نماز دے اندر سستی کر دینے، پابندی نال نہیں پڑھ دے۔ میرے محبوب کائنات آخری وقت بھی کہتے رہے الصلاۃ الصلاۃ، اے میرے صحابہ نماز دا خیال کرے آجے، نماز نال بے وفائی نہ کرے آجے۔ وہ پوری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تمہیں قربان جاواں۔ آمینہ دلال علیہ السلام کیسے حریص بن کے آئے، لقد جاءکم، میرے محبوب کائنات کیسے حریص بن کے آئے۔ آمینہ دلال میرے محبوب کائنات جدو تراویاں پڑھائیاں نا، 3 دن آمینہ دلال نے نماز تراوی پڑھائی، چوتھے دن صحابہ اکرام انتظار اندر کھڑے نے کہ آمینہ دلال آنگے جیسی با جماعت نماز ادا کرانگے، نماز تراوی پڑھانگے۔ اللہ اکبر کبیرہ، میرے محبوب کائنات نے چوتھے دن نماز تراوی نہ پڑھائی، صحابہ اکرام انتظار اندر۔ آمینہ دلال ہم پوچھیا گیا، سونیا محبوبہ تسی نماز پڑھان واسطے کیوں نہیں آئے؟ اسی تے تمنا لے کے آئے سی، اسی تے چاہت لے کے آئے سی۔ دلال آج بھی نماز پڑھان گے۔ آمینہ دلال فرماتے نے میں اس واسطے پابندی نہیں کیتی کہ میری امت فرض نہ کر دیتیاں جان، تراویاں نو فرض نہ کر دیتا جائے۔ میرے محبوب کائنات نے اس واسطے پورا مہینہ نماز تراوی نہیں پڑھائی کہ میری امت فرض نہ ہو جان۔ میرے محبوب کائنات حریص بن کے آئے، میری امت مشقت اندر نہ پہ جائے۔ آمینہ دلال فرماتے نے میرا دل کرتا ہے کہ میں مسواک جڑی ہر نماز نہ لازم کر دیا، لیکن لازم کیوں نہیں کرتا کہ میری امت مشقت اندر نہ پہ جائے، میری امتی جڑے نے گھبرا نہ جان کہ ہر نماز دے مسواک کرنی پہ رہی ہے۔ آمینہ دلال نے لازم قرار اس واسطے نہیں دیتا کہ میری امت مشقت اندر نہ پہ جائے۔ ایسے حریص بن کے آئے میرے محبوب کائنات۔ اس آمینہ دلال آمتے نال کیسا انقلاب آیا ہے، بڑے بڑے گناہگار، بڑے بڑے پاپی سیاہکار، انہوں نے گناہاں تو توبہ کر لی، راہ راستے آ گئے۔ کس طرح راہ راستے آئے؟ ایک آن والا آیا ہے محبوب کائنات دے کول، آکرزہ کردہ ہے سونیا محبوبہ بڑا گنہگارا، بڑا سیاہکارا، بڑے گناہ کیتے نے، سونیا محبوبہ تو اڈے کل آیا گناہاں دی معافی ہو سکتی ہے؟ آمینہ دلال فرماتے نے ہاں، زور دی نماز پڑھ، نماز پڑھن تو بعد میرے کو لاجا، میرا صحابی پڑھ جا، میرے ہاتھ تے بیعت کر لے، گناہاں تو سچی توبہ کر لے۔ کہنے لگے اللہ رسول سچی توبہ تے کر لمانگا، میں بڑے گناہ کیتے نے، تھوڑے بڑے گناہ نہیں، بہت زیادہ گناہ کیتے نے، کیا اللہ میرے گناہ معاف کر دے گا؟ کیا مالک کائنات میرے گناہ معاف کر دے گا؟ پوری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے آن والیا اگر تو سچی توبہ کرے گا اللہ ذوالجلال تیرے گناہاں نو معاف فرما دے گا۔ ایک کون ہے آن والا آیا میرے محبوب کائنات؟ آمینہ دلال علیہ السلام دے کول، آمینہ دلال دے ہاتھ دے بیعت کر لئیے، ہاتھ دے بیعت کر لئے، کہندہ اللہ دے رسول جی گناہ بڑے کیتے نے، بڑیاں زیادتیاں کیتیاں نے، اللہ ذوالجلال میرے ہاتھ
تے اب توڑے آتے بیعت کرم دی وجہ تو اللہ ذوالجلال میرے گناہ معاف کر دے گا۔ آمینہ دلال فرماتے نے ہاں اللہ ذوالجلال تیرے سارے گناہ معاف فرما دے گا۔ کہنے لگے اللہ دے رسول دی توڑے میں ہاتھ تے بیعت کر لینا، ہاتھ تے بیعت کر لئیے۔ کہندہ سونیا محبوبہ اے آمینہ دلال جی میں شعبہ میرا کمائی دا شعبہ جڑا سی داری بات میں دین اسلام اندر داخل ہو گیا اور میں نو شعبہ بھی چھڑنا پینا ہے۔ آمینہ دلالو کہندہ میرا کو روزی دا بہانہ بھی بنایا جائے نا، میں کس ذریعے رزق کمایا کران، اپنے بچیاں دا پیٹ پال لے کنے پالیا کران۔ آمینہ دلال علیہ السلام پوچھ دینے آن والیا تو پہلے کیویں روزی کمام دا سی، تیری روزی کمام دا ذریعہ کی سی؟ کہن لگیا سونیا محبوبہ میں تے ڈاکے ماریا کردہ سی، میں تے چوریاں کریا کردہ سی، میرا شعبہ ہے یہ میں نو چوری دا والاندہ ہے، میں نو ڈاکے ماران دا والاندہ ہے، میں چوریاں کر کے مال کٹھا کر کے کار اندر لے آنا اور اپنے بچیاں دا پیٹ پیا پالنا۔ اے سونیا محبوبہ میں نو اس تو علاوہ تے اور کوئی کام آندہ ہی کوئی نہیں۔ پوری کائنات دے سردار آمینہ دلال علیہ السلام تو میں قربان جاما، اور رحمت للعالمین نبی تو میں قربان جاما، اور نجر بتا نبی تو میں قربان جاما، انجم طاہا نبی تو میں قربان جاما۔ آمینہ دلال فرما دینے آن والیا سی تیرے کلوئی کام لے لوانگے، جڑے کام دا تو ماہرے، جڑا کام تو آسانی نال کر سکنا ہے۔ سونے محبوب پیغمبر فرما دینے چوری کر سکنے کہندہ جی اللہ در رسول چوری کر سکنا ہے، ڈاکے مارندہ والاندہ جی اللہ در رسول ڈاکے مارندہ والاندہ ہے۔ آمینہ دلال فرما دینے اسی تیرے کو ڈاکے مروا لینے اسی تیرے کو چوری کروا لینے او کہن لگیا سونیا محبوبہ ایک کیویں دا دین اسلام اندر چوری دی اجازت ہے کہ نہیں، دین اسلام اندر ڈاکہ مارن دی اجازت ہے کہ نہیں؟ آمینہ دلال علیہ السلام فرماتے نے تو ڈاکہ مارنے تیرا نشہ بھی پورا ہو جائے گا، اللہ ذوالجلال تینوں عزت بھی عطا کر دے گا، تیرے اللہ گناہ بھی معاف کر دے گا۔ آمینہ دلال نے کی دسے آئے پوری کائنات دے سردار فرماتے نے اے میرے صحابی رات نو جانے مکے دے اندر ایک کار اندر جانے مکے دے اندر دین دے سپاہی قید کیتے گئے نے، اسلام دے سپاہی قید کیتے گئے نے، انہاں نو رات نو چھڑا کے لے آنا تیرا کام نے، انہاں نو جا کے اتھو چھڑا کے آزاد کروا کے لے آنا تیرا کام نے، تیرا نشہ بھی پورا ہو جائے گا، اللہ تینوں اجر بھی عطا کر دے گا۔ رات نو ٹرے ہے، رات دی طریقی اندر جا رہے ہیں، جاندیاں اس گھر دے کول پہنچیا جتھے قید کیتے گئے نے، دین دے سپاہی قید کیتے گئے نے، اتھے پہنچ گیا۔ جدو پہنچیا نا رات اسمان تے چاند چمک رہے ہے، چاند دی روشنی دے اندر انہیں نقب لانا شروع کر دیتا۔ جدو نقب لگا رہے ہیں، نقب لگاندیاں انہوں ویکھن والی ایک عورت ویکھ دیئے، ویکھن والی عورت دے وال ویکھ دیئے تے کونے انہیں جدو ویکھیا تے کہن لگی انتا ابو مرصد، میں نو تو مرصد لگنے، کہن لگے جی میرا نام مرصد ہے۔ وہ کہن لگی بڑے عرصے تو بعد آج نظر آیا ہے، کنے دن گزر گئے، تیریاں محبتہ کدھر گئیاں، وہ تیرے پیار کدھر گئے، تو بڑے پیار دے دعوے کردہ سی، بڑے محبت دے دعوے کردہ سی، وہ تیرے پیار کدھر گئے۔ ابو مرصد رات دی طریقی ہے، میں بھی کلیاں تو بھی کلیں، ویکھن والا کوئی نہیں، آجا بے کے چار محبت بریاں کلیں کر لیے۔ میں قربان جاواں حضرت ابو مرصد رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ عنہ تمہیں صدقے دے قربان جاواں۔ حضرت ابو مرصد آدھے نے بی بی کیویں دیاں گلہ کرنی ہے، کیویں دیاں گلہ کرنی ہے، میں جس آمینہ دلال دا چہرہ ویکھے ہے اور کسے وال ویکھن نو دل ہی کوئی نہیں کردا۔ اللہ نے وہ چہرہ ہی بڑا سونا بنایا ہے، اللہ نے وہ چہرہ ہی بڑا خوبصورت بنایا ہے۔ حضرت محترم میں قربان جاواں حضرت ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ پاک نے وہ چہرہ ہی ایڈا سونا بنایا ہے، جدو تو میں سامینہ دلال دے چہرہ نو ویکھے آئے اور کسے دے ویکھن نو دل ہی نہیں کردا۔ اور بی بی اناک کیویں دیاں گلاں کرنی ہے، او دن چلے گئے جدو میں محبت والیاں گلاں کردا سی، او دن چلے گئے جدو میں پیار والیاں گلاں کردا
کردا سی ہن میرے دل اندر پیار تے آمینہ دے لال دائے ہن میرے دل اندر محبت تے پوری کائنات دے سردار دیئے او کون آمینہ دے لال جن نے پوری کائنات دے سردار دے چہرے نو ویکھیا تے کلمہ پڑھن تے مجبور ہو گیا ہے او پوری کائنات دے سردار اللہ نے ایڈا حسین بنایا ہے اتنا سونا بنایا ہے میں قربان جاواں کسی والے دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے تے کمال کر دیتی کی آندا ہے تہاڈا ذوق تازہ ہو جائے محمد دیاں کی تعریفاں سناواں ایک باری پھر کہہ دیو ایک باری پھر منہ میٹھا کرو محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں بڑا ظلم مکے دے ظالم کماؤں دے بڑا ظلم مکے دے ظالم کماؤں دے راواں دے وچ سن او کنڈے وچھوں دے راواں دے وچ سن او کنڈے وچھوں دے او نالئی بھی سونے نے منگیاں دعاواں او نالئی بھی سونے نے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں یتیماں دے وارث غریباں دے حامی یتیماں دے وارث غریباں دے حامی شاہی تو بہتر اولادی غلام شاہی تو بہتر اولادی غلامی او دی خاک قدماں دی سرما بڑھاواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں حضرات محترم پوری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے انی عظمت عطا کی تیئے انی شان عطا کی تیئے ایک دفعہ پوری کائنات دے سردار بصرہ دے علاقہ وال جا رہنے لکھن والا لکھیں اجے 10-12 سال دی عمرے میرے محبوب کائنات دے عمر بھی اتنی زیادہ کوئی نہیں ابو طالب دینا تجارت دی گردنا نکلے نے بصرہ دے علاقے وال جا رہنے راستے اندر جاندیاں ایک جگہ تے پڑاؤ ڈالے آئے ایک جگہ تے ٹھہرے نے اس علاقے دے اندر رہن والا اس علاقے دے اندر رہن والا بندہ جڑا اپنی کٹنیاں چکدے باہر نہیں سی آیا اپنی کوٹری چکدے باہر نہیں سی آیا اپنے محال چکدے باہر نہیں سی آیا انہیں ویکھیا جناب درخت بھی چکے ہوئے نے درخت چکے ہوئے نے انہیں ویکھیا آج تو پہلے میں دا منظر تے کدے نہیں ہو ویکھیا آج تو پہلے کدے میں دا امداد تے کدے نہیں ہو ویکھیا آج جان والا کوئی ہستی آئیے آج جوان والا کوئی اعلیٰ افضل تے اعلیٰ نصب والا آیا ہے اعلیٰ حسب والا آیا ہے اپنے محال دے وچوں باہر نکلے آئے اپنی کٹیا دے وچوں باہر نکلے آئے جدو باہر نکلے تے قافلے والیاں دے کول آ گیا ہے قافلے والیاں دے کول آ کے کہن لگے اے اللہ والیوں تہاڈے درمیان کو محمد نامی موجود ہے کہ نہیں صلی اللہ علیہ وسلم میں قربان دعویٰ تہاڈے درمیان کو محمد نامی ہے کہ نہیں کہہ لگے جی بالکل ساڈے درمیان محمد نامی موجود ہے صلی اللہ علیہ وسلم دسیا گیا اشارہ کر کے وہ بیٹھے نے حضرات چھوٹی جی عمر 10-12 سال دی انہاں پوچھا تینوں کیویں پتہ ہے ساڈے درمیان محمد نامی موجود ہے تینوں کیویں پتہ ہے ساڈے درمیان محمد موجود ہے صلی اللہ علیہ وسلم وہ کہنے لگا میں تورات اندر پڑھے آئے میں تورات اندر پڑے آئے وہ پوری کائنات دا سردار ہوئے گا وہ آمینہ دا لال ہوئے گا وہ آمینہ دا لال ہوئے گا اللہ دے سر تے نبوت دا تاج رکھ دے گا اللہ دے سر تے ختم نبوت دا تاج رکھ دے گا تو جدر جائے گا رحمتاں ہوڑ گیا وہ جدر جائے گا وہ در برکتاں ہوڑ گیا وہ جدر جائے گا وہ درخت بھی چک جان گے تے پتھر بھی کلمہ پڑھ لگ جان گے انہوں اللہ نے لیا شانات آ کی دیا نے
انہوں اللہ نے اتنا مقام عطا کیتا ہے. اے کون ہے؟ اے پوری کائنات دے سردار نے، اے آمینہ دے لال نے. حضرات محترم اللہ زلجلال نے انیاں عظمت عطا فرمائیاں میرے محبوب کائنات نو. حضرات میں قربان داواں ترجمہ کریے تو اڈا ذوق تازہ کر دیئے. حضرات عبدالرحیم صاحب دی فرمائش بھی پوری ہو جائے. انہاں دی فرمائش ذرا سنے آجے. میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا پسینہ خوشبو، میرے محبوب دا پسینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، سونے آقا دا سینہ خوشبو. اس دے مقدرہ تو صدقے میں جان، اس دے مقدرہ تو صدقے میں جان، اس دے مقدرہ تو صدقے میں جان. بان گئی جو میرے آقا دی ہے ماں، آقا دی بین ہے شیمہ خوشبو، آقا دی ہے بین شیمہ خوشبو. اے پیاری اماں ہے حلیمہ خوشبو، دل خوشبو تے دل خوشبو تے زبان خوشبو. میرے آقا دا مدینہ خوشبو، میرے آقا دا پسینہ خوشبو. آقا دے وزیرانو، آقا دے وزیرانو برا نہ تو بول، آقا دے وزیرانو برا نہ تو بول. دوانو سوایا رب مدنی دے کول، دوانو سوایا رب مدنی دے کول. اللہ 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 دوان دا پیار خوشبو، اللہ اللہ دوان دا اے پیار خوشبو. آقا دے دفانے، آقا دے دفانے آدھا دفنانا خوشبو، آقا دے پروانے آدھا دفنانا خوشبو. دل خوشبو زبان خوشبو، دل خوشبو تے زبان خوشبو. میرے محبوب دا پسینہ خوشبو. کون آمینہ دلال میں قربان جاواں. پوری کائنات دے سردار شانہ والے آقا دینے اہل اطہار، شانہ والے آقا دینے اہل اطہار. کربل وچ گئے جانا جڑے وار، کربل وچ گئے جانا جڑے وار. حسن بھی خوشبو حسین بھی خوشبو، حسن بھی خوشبو حسین خوشبو. زینب تے بی بی رقیہ خوشبو، سکینہ خوشبو. زینب تے بی بی سکینہ خوشبو. میرے محبوب دا پسینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو. دکھیاں دے جیڑا دل حال ونڈدا، دکھیاں دے جیڑا دکھ حال ونڈدا. پیرے دے کولوں دا خیال رکھدا، پیرے دے کے لوکاں دا خیال رکھدا. عمر دا عدل انصاف خوشبو، عمر دا عدل انصاف خوشبو. عمر دا دور ہے حسینہ خوشبو. میرے محبوب دا پسینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو. روشن تاریخ وچ راہی اس دا، روشن تاریخ وچ ریسیو دا نام، روشن تاریخ وچ ریسیو دا نام. کیتا او دے دنیا تے نافذ اسلام، کیتا اس دنیا تے نافذ اسلام. ہاتھی مہدی کاتب قرآن خوشبو، ہاتھی مہدی کاتب قرآن خوشبو. پہلا جو بنایا سفینہ خوشبو. میرے محبوب دا پسینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو. اللہ اکبر کبیرہ میں قربان جاواں. او کون آمینہ دلال پوری کائنات دے سردار جن نے آمینہ دلال نو ایک واری چہرے نو ویکھیا ہے، کلمہ پڑھن تے مجبور ہو گیا ہے.
جن نے ویکھے آمینہ دے لال نو کلمہ پڑھن دے مجبور ہو گیا ہے. حضرات جنہ نے آمینہ دے لال نو ویکھے جانا قربان کر دیتیاں, بیوی بچے قربان کر دیتے. حضرات محترم میں قربان داوا کون آمینہ دے لال پوری کائنات دے سردار. میں صدقے جاویں ایک جنگ لگی ہے, ایک میدان جنگ سجے آئے, او دے اندر ایک بی بی دا بھائی بھی شامل ہے, بیٹا بھی شامل ہے, شوہر بھی شامل ہے, باپ بھی شامل ہے, او دے اندر پوری کائنات دے سردار بھی شامل ہے. اے بی بی راستے دے اندر کھڑی انتظار کر رہی ہے. ایک قافلے دے وچوں او جنگ دے میدان دے وچوں سواری تے سوار ہو کے آن والا آ رہا ہے. راستے دے اندر اس بی بی دے کولوں گزر ہویا ہے. اے بی بی دے کول سواری کھڑی کر کے او دے کول کھڑا ہو جاندا ہے. بی بی سوال کر دی آن والیاں میدان جنگ والو آ رہا ہے, دس میدان جنگ اندر لڑن والیاں دا کی حال ہے. اے دسن والے نے دسیا بی بی اے بی بی تیرا بیٹا میدان جنگ اندر شہید کر دیتا گیا ہے. انہیں پڑھیا انا للہ و انا الیہ راجعون, میرا بیٹا میدان جنگ اندر شہید کر دیتا گیا ہے. ایک کہہ لگی میں نو دسو پوری کائنات دے سردار دا کی حال ہے, آمینہ دے لال دا کی حال ہے, پوری کائنات دے سردار دا کی حال ہے. دسن والے دسیا بی بی آمینہ دے لال صحیح سلامت نے ایک قرآن والا آیا ہے, ادھر پیغام لے کے آ رہا ہے. جدو پیغام لے کے آیا بی بی سوال کر دیئے اے میدان جنگ والوں آن والیاں دس میدان جنگ اندر لڑن والیاں دا کی آلے. دسن والا دس دائے اے بی بی تیرا باپ بھی جتائیاں دے گیا ہے, تیرا باپ بھی میدان جنگ اندر شہید ہو گیا ہے. حضرات محترم وہ جویں جویں آمدہ جا رہے ہیں اس بی بی نو دسدا جا رہے ہیں اس بی بی دا بیٹا بھی دنیا تو چلا گیا ہے, میدان جنگ اندر شہید ہو گیا ہے. اس بی بی دا باپ بھی دنیا تو چلا گیا ہے, اس بی بی دا بھائی بھی دنیا تو چلا گیا ہے. میں قربان جاواں پوری کائنات دے سردار نال جنہ پیار کیتا ہے, اللہ ذوالجلال نے انہاں نو دنیا اندر بھی عزت عطا کیتیاں نے, کل قیامت والے دن بھی اللہ عزت عطا کر دے گا. پھر ایک گان والا آیا کہ کہندا بی بی تیرا شوہر بھی جدائیاں دے کے چلا گیا ہے, اے دیکھا جوان چوتے آئے ہون گے. اے بی بی روئی تے ہوئے گی. حضرات محترم بیٹا بھی جدائیاں دے گیا ہے, باپ بھی جدائیاں دے گیا ہے, میرا سردہ تاج بھی دنیا جدائیاں دے گیا ہے. حضرات محترم سارے رشتہ دار جدائیاں دے گئے نے. اے بی بی پوچھ دی جا رہی ہے, دسن والے دسی جا رہے نے. اے بی بی کہن لگی آن والیوں مینوں صرف انہاں دس دیو کہ پوری کائنات دے سردار دا کی حال ہے. مینو اینا دس دیو کہ آمینہ دے لال دا کی حال ہے. اس بی بی نو دسیا گیا بی بی تیرے سارے جدائیاں دے کے چلے گئے نے, لیکن میں قربان جاواں آمینہ دے لال اللہ نے صحیح سلامت رکھے آئے. پوری کائنات دے سردار نو اللہ نے صحیح سلامت رکھے آئے. اللہ اکبر کبیرہ. میں قربان جاواں آمینہ دے لال تو, میں قربان جاواں پوری کائنات دے سردار تو. اے بی بی نے اپنا سر پشانے زمین تے رکھ لی اور اللہ دا شکر ادا کر دیئے. اے سونیا مالکہ میرا باپ بھی دنیا تو چلا گیا, او دی شہادت قبول کر لے. میرا بیٹا بھی دنیا تو چلا گیا, او دی شہادت قبول کر لے. میرا بھائی بھی دنیا تو چلا گیا, او دی شہادت قبول کر لے. میرا سردہ تاج بھی دنیا تو چلا گیا, او دی شہادت قبول کر لے. لیکن سونیا مالکہ میں تیرا شکر ادا کرنی ہاں, تو پوری کائنات دے سردار نو صحیح سلامت رکھے آئے. اس آمینہ دے لال نو صحیح سلامت رکھے آئے. اس بی بی نے سچا پیار کیتا ہے اس آمینہ دے لال دے نال, اللہ نے رہن دی دنیا تک دا نام زندہ کر دیتا ہے. جنہ پیار کیتا ہے آمینہ دے لال دے نال, جنہ سچی محبت کیتی ہے پوری کائنات دے سردار دے نال, اللہ ذوالجلال نے دنیا اندر بھی عزتہ دیتی آنے. کل قیامت والے دن بھی اللہ شانہ عطا فرما دے گا. آؤ گلانڈ وال لے کے جائیے, گل مکائیے. پوری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, میرے آقا علیہ السلام میدان جنگ اندر ہوتا میدان سجے آئے. پوری کائنات دے سردار دے سامنے کفار کھڑے نے, تیر لے کے کھڑے نے. آج آمینہ دے لال دا نام و نشان مٹا دینا ہے, نوز باللہ.
पूरी कायनात दे सरदार दा नामो निशान मिटा देना है। क्यों? दिन ब दिन दीन इस्लाम फैलता जा रहा है, दिन ब दिन दीन नूं अरोज मिलता जा रहा, तरक्कियां मिलदियां जा रही ने। आमिना दे लाल अलैहिस्सलातो सलाम दे हाथ अंदर तलवार पकड़ी हुई है, मेरे आका खैमे अंदर मौजूद ने। आमिना दे लाल अपने सहाबा इकराम नूं जमा कर लिया है। पूरी कायनात दे सरदार नूं, पूरी कायनात दे सरदार ने सारे सहाबा नूं जमा फरमा लिया है। जमा करन तो बाद मेरे आका फरमाते ने, ऐ मेरे सहाबा तुसीं सारे सुनदे पे आओ, ऐ मेरे हाथ अंदर लकड़ी दी तलवार मौजूद है। केड़ा मेरा सहाबी है जेड़ा तलवार नूं पकड़ के मेरे खैमे दे कोल खड़ा होके पहरा देगा? हजरत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह तआला अन्हु सीरत शाम दे अंदर ये बात मौजूद है। हजरत मोहतरम एक खड़ा है जिदा नाम है हजरत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह तआला अन्हु। कहन लगे अल्लाह दे रसूल जी मैं तुहाडे खैमे कोल खड़ा होके पहरा देंगा। आमिना दे लाल फरमाते ने, ऐ ज़ियाद तू ते कमजोर जे जिस्म दा है, तू ते माड़े जे जिस्म दा है, तू बह जा मेरा कोर सहाबी खड़ा हो जाए। इस सहाबी नूं बिठा दिता गया। जदों आमिना दे लाल ने दूसरी मरतबा सवाल कीता है, हजरत ज़ियाद फिर खड़े हो गए। कहन लगे सोनिया महबूबा ये तलवार मेरे हाथ अंदर पकड़ा दी जाए, मैं पहरा देंगा तुहाडे खैमे दे सामने खड़ा होके। आका फरमाते ने ज़ियाद तो बह जा, मैनू ताकतवर सहाबी दियां ज़रूरतां ने, मैनू सेहतमंद सहाबी दियां ज़रूरतां ने। तू ते मेरा कमजोर जा सहाबी है, तू ते मेरा माड़ा जा सहाबी है। हजरत ज़ियाद नूं फिर बिठा दिता गया है। आमिना दे लाल अलैहिस्सलातो सलाम ने तीसरी मरतबा फिर ऐलान कीता है, यही सहाबी दोबारा फिर खड़ा हो गया है। हजरत ज़ियाद फिर खड़े हो गए। आमिना दे लाल फरमाते ने, ज़ियाद बार बार तू ही उठना है, किसी और सहाबी नूं मौका दे। हजरत ज़ियाद फरमाते सोनिया महबूबा मेरे नाल वादा ते करो, वेखो तुसीं तुहाडा सहाबी तुहाडे नाल किन्नी वफा करदा है, किन्ना प्यार करदा है। सोनिया महबूबा तलवार पकड़ाना तुहाडा काम है, वादा करना ज़ियाद दा काम है। जिन्नी देर तक ज़ियाद दे जिस्म अंदर जान है, रूह दे अंदर जिस्म दे अंदर रूह बाकी है, ज़ियाद कट के सकदा है लेकिन तुहाडे खैमे दा साथ छड़ सकदा नहीं छड़ सकदा। आमिना दे लाल ने आखिर तलवार पकड़ा दी, तलवार पकड़ा देती। हजरत ज़ियाद रज़ी अल्लाह तआला अन्हु खैमे दे नाल खड़े हो गए, खड़े हो गए। हजरत ज़ियाद तलवार पकड़ी हुई, कुफार ने वेखिया, यहूदिया ने वेखिया कि नौजवान खैमे कोल खड़ा होके पहरा दे रहा है, इहदे ते पहले हमला किया जाए, पहले इहदे ते तीर चलाए जान, फिर अगे तीर चलाने का मौका मिलेगा। क्यों? खैमे दे सामने पहरेदार खड़ा है। हजरत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह तआला अन्हु खैमे दे सामने खड़े ने। इन्हां काफरा ज़ालिमां ने तीर मारने शुरू कर दिते। ओए गग्गो दे आपासिया जामिया मस्जिद में रमजान दरान वालिया तवज्जो ना सुन ले बात नूं, गल मैं अपने कोलों नहीं कर रहा, हदीस दी चौकीदारी कर रहा, सामिना दे लाल दे प्यारे सहाबी दी गल सुना रहा वां। हजरत मोहतरम हजरत ज़ियाद नूं तीर मारने शुरू कर दिते ना ज़ालिमां ने। पहला तीर वजया सीने दे अंदर, दूसरा तीर वजया सीने दे अंदर। 10 तीर नहीं, 20 नहीं, 30 नहीं, 40 नहीं, 50 नहीं, 60 नहीं मेरे वीरा, इत्थे सानू कंडा चुप जाए ते असीं बर्दाश्त नहीं करते। ये सहाबी खैमे दे सामने खड़ा है, तीर वजी जा रहे ने, बर्दाश्त करी जा रहा है। हजरत ज़ियाद दे 72 तीर जिस्म अंदर लगे ने। कितने तीर? 72 तीर हजरत ज़ियाद दे जिस्म अंदर लगे ने। जदों 72 तीर वजे ना हजरत ज़ियाद जमीन ते गिर गए। जदों जमीन ते गिरे ते हजरत अबू तलहा रज़ी अल्लाह तआला अन्हु, हजरत ज़ुबैर रज़ी अल्लाह तआला अन्हु, ये दोनों साहबी अगे बढ़े। हजरत ज़ियाद नूं खड़ा कीता है, सहारा दे गए, उस खैमे वल लेके जा रहे ने जिस खैमे अंदर पूरी कायनात दे सरदार दे सहाबा जख्मी लटाए गए ने।
اس خیمے اندر لے کے جا رہے نے جس خیمے دے اندر صحابہ اکرام زخمی لٹائے گئے نے حضرت زیاد رضی اللہ تعالیٰ نو تمہیں قربان جاواں اکھا کھلیاں نے تے پوچھ دینے ابو طلحہ مینو کدھر لے کے جا رہے جے اے زبیر رضی اللہ تعالیٰ مینو کدھر لے کے جا رہے جے دسیا گیا اے زیاد تینو اس خیمے اندر لے کے جا رہے ہیں جس خیمے اندر آمینہ دلال جو صحابہ لٹائے گئے نے جنہ دے تیر وجے نے جڑے زخمی صحابہ نے حضرت زیاد رڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہو سکدا ایک کو دے عباسیہ حضرت زیاد فرما دینے میں آمینہ دلال دل وعدہ کیتا ہے جد تک زیاد دے جسم اندر جان باقی رہ گی زیاد کٹ دے سکتا ہے لیکن خیمے دا ساتھ چھڑ سکتا ہے نہیں چھڑ سکتا حضرت ابو طلحہ فرما دینے زیاد تیرے کول تے کھڑے ہوں دیا طاقتیں کوئی نہیں رہ گئیاں تیرے کول تے کھلون دیا طاقتیں نہیں رہ گئیاں حضرت زیاد فرما دینے اے طلحہ رضی اللہ تعالیٰ نو نینو سہارا دے کے خیمے دنال ٹیک لگا کے کھڑا کر دیتا جائے حضرت زیاد نو خیمے دنال سہارا دے کے کھڑا کر دیتا گیا ہے انہا ظالمہ نے پھر تیر مارنے شروع کر دیتے تیر وج دے جا رہے نے حضرت زیاد دے 91 تیر وجے نے 92 تیر وجے حضرت زیاد دے جدو 93 تیر وجے ہے حضرت زیاد دی چیخ نکلی تے زمین تے گر گئے جدو زمین تے گرے تے آمینہ دلال دے کنہ دے اندر پوری کائنات دے سردار دے کنہ باقا دے اندر حضرت زیاد دی چیخ دی آواز گئی ہے آمینہ دلال خیمے جو باہر آئے نے حضرت زیاد زمین تے گرے نے تے پوری کائنات دے سردار آکے زمین تے کچی زمین تے بیٹھ جاندے نے آمینہ دلال نے حضرت زیاد کا سار اٹھایا ہے تے اپنی گود اندر رکھ لیا ہے تے آمینہ دلال دے کچوان سو جاری نے پوری کائنات دے سردار روئی جا رہے نے آنسو دیا چڑیاں حضرت زیاد دے چہرے تے گر رہیاں نے آمینہ دلال کدے اسمان والویندے نے تے کدے حضرت زیاد دے چہرے والویندے نے حضرت زیاد دیا کھلیاں آمینہ دلال دے چہرے والویکھے ہے آمینہ دلال نے اکھاں بند کر دیتیاں نے حضرت زیاد فرماتے نے سونیا محبوبہ اکھاں کیوں بند کر دے جے جاندے جاندی واری میں نو زیارت کر لے آندے ہو میں ایتے کہن جو گاواں گا کل قیامت والے دن اے اللہ میں نو موت آئی سی تے میرا سر آمینہ دلال دی گود اندر سی تے آمینہ دلال دے چہرے دا دیدار کر رہا سی حضرت زیاد رضی اللہ تعالیٰ نو گلہ کر رہے نے آدھے نے سونیا محبوبہ میری آخری گال سن لو آقا فرماتے نے زیاد داس تیرے دل دی خواہش کیے تمنا کیے حضرت زیاد فرماتے نے سونیا محبوبہ توڑے نال وعدہ کیتا سی تے بے وفائی نہیں کیتی توڑے نال وعدہ کیتا سی تے بے وفائی نہیں کیتی تیر وج دے رہنے توڑے خیمے دا ساتھ نہیں ہو چھڑیا اے سونیا محبوبہ کل قیامت والے دن بس ایک گواہی دے دے آجے زیاد نے وعدہ کیتا سی تے وعدے دی بے وفائی کیتی نہیں سی کیتی حضرت زیاد رضی اللہ تعالیٰ کہتے ہیں سونیا محبوبہ میری ایک دل دی خواہش ہے کل قیامت دا دن ہوئے میرا ہاتھ توڑے ہاتھ اندر ہوئے تے جنت اندر کٹھے چلے جائیے آمینہ دلال نے اسمان وال نگاہاں اٹھائیاں تے میرے آقا دعا کر دینے اللہ میرے زیاد دی دعا نو قبول کر لیں جویں آج نے شہادت دے دیتی ہے اپنی جان قربان کر دیتی اللہ کل قیامت دا دن ہوئے اللہ انہوں میرا ساتھ عطا کر دیں اے میرے نال جنت اندر چلا جائے انہیاں گلنا کی دیا نے تے حضرت زیاد دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون میرے آقا علیہ السلام صحابہ اکرام نہ گلنا کر رہے نے آقا علیہ السلام فرماتے نے اے میرے صحابہ تانوں پتہ ہے میرے صحابی نے جان کس طرح دیتی ہے آقا علیہ السلام نے فرماتے نے صحابہ جی سونیا محبوبہ سانوں پتہ ہے حضرت زیاد نو کنے تیر وجے نے آمینہ دلال فرماتے نے صرف تسی اینا ویکھے ہے کہ زیاد نو تیر وجے نے اسمان وال ویکھے ہے
اسمان دے نورانی فرشتے ادھر زیاد دی جان نکلیے استقبال واسطے نورانی فرشتے جنت دے 8 دروازے وچ کھڑے استقبال کر رہے ہیں او زیاد رضی اللہ تعالیٰ عنہ پھر میں کیوں نہ ترجمہ کر دیا سونے نبی دے وہ ذرا صحابہ گال مکڑ لگی ایک باری پھر کیا دیو سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جنہ کفر دے سب زور توڑے جنہ کفر دے سب زور توڑے جنہ وچ سمندران دے دوڑائے گھوڑے دریا جنانو دے تیرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے کر دے ہر آن بولے مومن تے فر دے ہر آن بولے تسی ہاتھ لہرا دینے نے تے میں گل ختم کر دینی عبد الرحیم بھائی انہاں دی محبت نوں ریکارڈ کرنا ہے تسی صحابہ دی گواہی دینی ہاتھ کھڑے کر کے جدوں میں ہاتھ کھڑے کراں تسی بھی نال کھڑے کر کے گواہی دینی ہے تے عبد الرحیم بھائی نے تانوں ریکارڈ کرنا ہے تے رہندی دنیا تک جنی دیر سیڑھی چلدی رہے گی تہاڈی گواہی صحابہ نال پیار دا اظہار کرو مومن تے کر دے ہر آن بولے مومن تے کر دے ہر آن بولے جب تک ہے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ کوئی بازو تھلنے نہ رہا گواہی دے دو ہر پل ہمیشہ ذرا پڑھ لو نال جب گواہی دے دو ہر پل ہمیشہ سا سا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جزاک اللہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین